بسم اللہ الرحمن الرحیم۔ لے بھئی دوستو تے بھراؤ، السلام علیکم۔ تہاڈی بڑی مہربانی چینل نوں سبسکرائب کرن دی۔ ایسے طرح حوصلہ افزائی کردے رہنا تے نویں نویاں کہانیاں، پرانے وقتاں دیاں گلاں، سیانیاں دے کہان سندیاں رہنا۔ اللہ جنت نصیب کرے، ساڈا وڈیرا ہوندا سی تے پرانے وقت دیاں کہانیاں سناؤندا ہوندا سی۔ کجھ ہور بزرگاں کولوں سنیاں ہوئیاں کہانیاں تہاڈی خدمت چ عرض کردے آں۔ اک بزرگاں نے کہانی سنائی پرانے وقت دی، کہندے اک زمیندارا کردا سی بندہ اک، تے اوہ وچارا نا کلا ای ڈیرے تے رہندا سی۔ شادی اوہدی ہو گئی تے اک اوہدے گھر والی تے اک اوہ، بچے ہے کوئی نہیں سی۔ واہی کردا ہوندا سی۔ زمین تھوڑی جیہی سی، فصل اللہ نے اونی کو کرنی، اوہناں دا اپنا گزارا ای ہوندا سی۔ تے اک سال اوڑ پے گئی، بارشاں بورشاں نہ ہوئیاں تے فصل قدرتی تھوڑی ہوئی، اوہناں دے کھان جوگے دانے نہ ہوئے غریباں دے۔ گلہ نہ ہویا تے اوہناں نے، گھر والی کہندی بھئی بندیا خدا دیا، ایتکی کی کرنا، اپنے کھان جوگے دانے کوئی نہیں، گزارا کیویں کرنا؟ اس بندے دا ناں سی سدھا۔ سدھیا کہندی، ہن گزارا کداں کرنا، سال کداں کڈھنا؟ اوہ کہندا، بھلیے لوکے، گل کوئی نہیں، اپنے کول دو جانور ہیگے آ، آپاں اک جانور ویچ لینے آں، اللہ ہمت دتی مڑ کے فیر لے لاں گے۔ اک بکری سی اوہناں دے کول، اوہدا اوہ ددھ پیندے سی، چاہ بنا لیندے ہوندے سی۔ اک کھوتی رکھی ہوئی سی جیہدے تے اوہ پٹھے پُٹھے لے آؤندا سی یا اپنا مال مڈھی گلہ لد کے لے آؤنا، بالن لد کے لے آؤنا۔ ایہی دو جانور سی۔ کہندی، کیہڑا ویچیں گا تے کیہڑا رکھیں گا؟ کہندا بھئی جے ویچ لئی کھوتی تے بھار مینوں آپ چکنا پے جانا، جے بکری ویچدے آں تے چاہ چھٹ جاؤگی، اللہ ہمت دؤگا، فیر لے لاں گے آپاں، قہوہ پی لاں گے چار دن۔ کہندی، چلو جداں تیری مرضی آ۔ آپاں ایتھے ڈیرے تے رہنے آں تے منڈی بڑی دور لگدی آ، کدوں جائیں گا، کدوں آئیں گا؟ اوہ کہندا بھئی توں ایداں کر بھئی سیالے دا مہینہ ہیگا، توں مہربانی کر تے اک مینوں نا رضائی دے دے، رات مینوں اوتھے رہنا پینا۔ تے اوتھوں فاصلہ سی اک دن دا جان دا، سالم دیہاڑی اوہنوں جان چ لگنی سی، رات اوتھے رہنا پینا سی۔ اگلے دن اوہنے منڈی چ ویچ کے نا بکری تے واپس آؤنا سی۔ اوہ کہندی، چلو بھلیا لوکا، میں تیاری کر دینی آں تیری۔ اوہنے پروٹھے پکائے، پکا کے تے اوہنوں روٹی بنھ دتی۔ تے نال رضائی دے دتی، تھلے وچھان نوں کپڑا دے دتا۔ اوہ اوہنے کھوتی تے بنھ لئے کپڑے کپڑے تے بکری لے لئی نال۔ بھلا وقت سی، اودوں سکے چلدے ہوندے سی، پیسے دی قدر سی۔ تے اوہ سدھا بندہ سی، اوہنے آکھیا بھئی اوہ نہ ہووے بھئی میں ہن کھوتی پھڑی جانا تے بکری جاندی رہوے کتے۔ اوہنے حل کی کیتا، گھروں نا اک ٹلی لے لئی، لے کے تے اوہ بکری دی پوچھڑ دے نال بنھ دتی بھئی بکری ٹروگی تے اوہ کھڑکدی رہوگی، مینوں پتا بکری ہیگی آ مگر۔ تے بکری دا رسا جیہڑا سی، اوہنے کھوتی دی پوچھڑ نال بنھ دتا تے کھوتی دا رسا اپنے ہتھ چ پھڑ لیا، پھڑ کے تے تریا جاندا۔ جدوں کہ 3-4 گھنٹے سفر کیتا نا، تے اگے اس راہ دے وچ تن چور ٹکر گئے اوہنوں، ٹھگ سیگے۔ اوہ ٹھگاں نے دیکھیا جدوں اوہنوں سدھے نوں جاندیاں تے اوہناں دے منہ چ پانی آؤن لگ پیا۔ اک بولیا، کہندا بھئی بکری میری ہو گئی۔ اوہ دوسرا بولیا، کہندا کھوتی میری ہو گئی۔ اوہ تیسرا کہندا میرے حصے چ کی بچیا؟ کہندا کپڑے۔ چلو کہندا ہن تسیں مل جو لئے پہلے ایہہ۔ اپنا اپنا مال بابے کولوں تسیں لینا ہن ساریاں نے۔ اوہ ٹھگ صلاح کر کے تے بہہ گئے۔ اوہ جدوں بابا کول دی لنگھیا نا، اوہ جیہنے آکھیا سی بکری میری ہو گئی، اوہ ڈول ای اٹھیا تے اوہ بابا اگے اپنے دھیانے تریا جان ڈیا لے کے سدھا کھوتی پھڑ کے۔ پچھوں اوہنے کی کیتا، اوہدی پوچھڑ نالوں ٹلی کھولی، کھول کے تے کھوتی دی پوچھڑ نال بنھ دتی تے بکری کھول لئی۔ اوہ بکری والا بکری لے کے جاندا رہیا۔ اوہ وچارا ٹریا گیا، جدوں کوئی دو مربعے اگے گیا تے اوہنے پچھے مڑ کے ویکھیا، ٹلی کھڑکدی سی، اوہ کھوتی دے پچھے بنھی ہوئی۔ جدوں اوہنے ویکھیا نا وی پچھے نگاہ ماری، بکری ہے نا، او تہاڈا بیڑا تر جائے۔ اوہنے تاں رولا پاؤن لگ پیا، "لوکو میں لٹیا گیا، اوئے میری بکری گئی، میں تاں ویچن چلیا سی، کدھر جاؤں گا، ساڈا تاں سال ماریا گیا۔" جدوں اوہنے رولا رولا پایا تے دوسرا چور نکل کے آ گیا۔ اوہ آ کے تے کہندا، "او بابا، کی ہویا، کی ہویا بھائی، کی ہویا تینوں؟" اوہ کہندا، "یار اللہ دیا بندیا، میری بکری لے گیا کوئی چور، کھول کے ٹھگ لے گیا کوئی۔ میں ایداں لئی جاندا سی، پچھے بنھی ہوئی سی، اوہ ٹلی لاہ کے کھوتی دی پوچھڑ نال بنھ گیا تے کہندا بکری لے گیا۔" اوہ ہے سی اوہ ٹھگاں نال دا ای۔ اوہ کہندا، "میں ہنے دیکھیا،" کہندا، "میں ایدھروں ای آیا تے،" کہندا، "اوہ جیہڑا باغ جیہا دسدا نا،" کہندا، "اوہدے وچ نوں وڑیا جاندا سی لے کے بکری اوہ۔" اچھا، کہندا، "اللہ تیرا بھلا کرے، لے میری،" کہندا، "کھوتی دا خیال رکھیں، میں پھڑدا اوہنوں بھج کے۔ بے فکر رہ توں،" کہندا، "کھوتی توں۔" اوہنے کھوتی دا رسا اوہدے ہتھ چ پھڑایا تے اوہ سدھا جیہڑا سی اوہدے مگر بھج پیا۔ اوہ وچارا اوتھے گیا، اوہ کتھوں لبھنا سیگا اوہنوں بکری والا؟ بکری والا بکری لے کے جاندا رہیا۔ اوہ وچارا سدھا اوتھے پھر پھر کے باغ دے وچ مڑ کے آ گیا۔ کوئی گھنٹے ڈیڑھ بعد جدوں مڑ کے آیا، اوتھے کھوتی ہے نا۔ کھوتی لے کے تے اوہ دوسرا ٹھگ چلیا گیا۔ اوہ ہن دو تاں اپنا اپنا حصہ لے گئے تے تیسرا رہندا سیگا۔ اوہ وچارا نا رووے، مارے سر چ ہتھ تے پاگل ہو گیا۔ دیکھے وی ہن کدھر جاواں۔ ایدھر اودھر دیکھ کے تے اوہنوں اک کھوہ نظر آیا۔ دوسرے پاسے نگاہ ماری تے اوتھے کھوہ کھڑا ہووے تے کھوہ ول نوں نظر مار کے کہن لگا وی میں ہووے نا پانی دا گھٹ تاں پیواں، فیر دیکھدے آں اللہ جو کرو۔ اوہ سدھا کھوہ ول نوں ٹر پیا۔ اگے گیا تے اوتھے بندہ بیٹھا رون ڈیا ہویا۔ کہندا، "میں لٹیا گیا، میری قسمت ماڑی، میں لٹیا گیا لوکو۔" اوہ ایداں کرن ڈیا۔ ایہہ اوتھے گیا، کہندا، "لٹیا تاں میں گیا کنجرا، توں کاہتوں لٹیا گیا بھئی؟" اوہ کہندا، "نہیں، تینوں نہیں پتا، میں لٹیا گیا، میری تاں ساری زندگی دی پونجی جاندی رہی، میں ماریا گیا۔" اوہ سدھا کہن لگا وی ماریا میں گیا، میری کھوتی وی گئی، میری بکری وی گئی۔ اوہ کہندا، "توں کھوتی بکری نوں رون ڈیا، توں میری داستان سنے گا تے تینوں اپنی بھل جانی آ۔" کہندا وی توں سنا لا۔ اوہ اوہنوں داستان سناؤندا، کہندا، "میں گیا سی منڈی گھوڑا ویچن، میں گھوڑا ویچ کے آیا اوتھے،" کہندا، "25 روپیاں دا، نا، 50 روپیاں دا۔ 50 روپیاں دا میں گھوڑا ویچ کے آیا، پیسے سی میرے کول اک تھیلی دے وچ پائے ہوئے، مینوں لگی پیاس، میں آیا ایس کھوہ تے۔ اوہ میں نگاہ اگے ہو کے تے جدوں جھاتی ماری کھوہ دے وچ وی پانی کنا کو ڈونگھا، پانی کڈھ کے پینا تے اوہ تھیلی وچ ڈگ پئی کھوہ دے۔ تے مینوں پانی توں لگدا ڈر، میں تاں پانی چ نہیں وڑ سکدا۔ اوہ میری ساری زندگی دی پونجی جاندی رہی۔ ہن دس وی توں ماریا گیا کہ میں ماریا؟" اوہ کہندا، "واقعی وی توں ماریا گیا، میری تاں کھوتی تے بکری سی، زیادہ ہوؤگی، 15 روپیاں دی ہوؤگی، 20 روپیاں دی ہوؤگی۔ تے توں واقعی،" کہندا، "ماریا گیا توں۔" اوہ آیا سدھے نوں ترس، کہندا وی توں ایداں کر، وچ وڑ کے کڈھ لا۔ اوہ کہندا، "مینوں پانی توں ڈر لگدا، میں وچ کداں وڑاں؟" چلو کہندا، جے ایہہ مینوں کوئی اللہ دا بندہ کڈھ دیوے تے میں وچوں 10 روپئیے اوہنوں دیواں۔ نا، 15 روپئیے دؤں، کہندا۔ اوہ سدھا بولیا، کہندا، "ساڈے پنڈ چ کھوہ لگیا ہویا، اوہ جو سال بعد صاف کرنا ہوندا تے میں ای کردا ہاں۔ تے مینوں ایہدا بڑا تجربہ ہووے نا، تے میں وچ وڑ جانا تے میں کڈھ کے لیاؤنا۔ میرے نال پکی کر وی مینوں دئیں گا 15 روپئیے؟" کہندا، "ہاں، 15 روپئیے تینوں دؤں گا۔" اوہ کہندا، "چلو ٹھیک آ۔" اوہ سدھے نے کی کیتا، کپڑے کپڑے لاہ کے اوتھے رکھے۔ کہندا، "لے میرے کپڑیاں دا خیال کریں تے بھج نہ جان کتے۔ سیالے دا موسم آ تے میں چلیاں وچ، میں تیری تھیلی کڈھ کے دینا۔" اوہ سدھے نے ماری چھال، کھوہ چ وڑ گیا۔ اوہ وچارا ٹبکیاں مارے، تھلے ریتا پھولدا رہیا، کوئی اوتھوں شے نہ اللہ والی لبھی۔ کوئی ادھا گھنٹہ وچارے نے تن ماریا۔ اوہ پچھوں اوہنے کی کیتا، اوہنے کپڑے اکٹھے کیتے، دتے بغل چ تے جاندا رہیا۔ اوہ وچارا گھنٹہ کھپ کھپ کے جدوں کوئی شے نہ وچوں لبھی تے باہر نکلیا۔ نکل کے دیکھدا اوتھے نہ کپڑا تے نہ اوہ گھوڑے والا۔ دیکھ کے چار چفیرے تے وچارا رووے۔ تے اگے تاں کھوتی گھوڑی گئی سی، ہن میرے تن دے کپڑے وی گئے، گلوں تیڑوں ننگا۔ کٹھا جیہا ہو کے اک بہہ گیا۔ اونے چر نوں وچارا کوئی منڈیوں بندہ آؤندا پیا سی مسافر۔ اوہنے ویکھیا وی اوہ پانی پونی لنگھدے وڑدے لوکی اوتھوں پیندے ہوندے سی۔ اوہنے ویکھیا وی کوئی بندہ ننگا ای بیٹھا۔ اوہ آیا اودھر نوں، اوہنے دتی اوہنوں چادر۔ اوہنے چادر لک بنھی۔ "او تینوں کی ہویا بھئی؟" کہندا، اوہنے اوہنوں داستان سنائی وی مینوں آہ کجھ ہویا۔ کہندا میرے نال ایداں ہوئی آ، کہندا اک کہندا بکری لے گیا، دوجا کھوتی لے گیا، رہندے کھوندے گل دے کپڑے سی، کہندا ایتھوں اوہ وی لے گیا اک گھوڑے والا۔ ہن ایہہ تیرا اگا پچھا؟ اگا پچھا کی، کہندا ایہہ گھر دانے کوئی نہیں سی، گلہ لین چلیا سیگا بکری ویچ کے تے اوہ سارا کجھ گوا بیٹھا۔ اخیر اوہ بندہ اوہنوں لے گیا نال، نال لے گیا اوتھے پنڈ اپنے لجا کے تے اوہنے لوکاں نوں گل سنائی۔ اوہ غریباں نوں اکٹھے کر کے لوکاں کولوں نا پیسے، کوئی روپیہ 8 آنے، 4 آنے اکٹھے کر کے بھلے وقت دے وچ نا اوہنوں 20-25 روپیے دتے۔ تے اوہ سدھا گیا منڈی۔ منڈیوں جا کے اوہنے اک لئی کھوتی تے کجھ لیا گلہ، لے کے تے کھوتی تے رکھیا تے گھر گیا۔ اللہ تعالیٰ ایداں دا سدھا وی کسے نوں نہ بناوے وی جیہنوں ہر بندہ ای ٹھگ کے لے جاوے۔ ایہہ اج دی کہانی دوستو، اگر پسند آوے نا تے چینل نوں سبسکرائب کریو، اگے واسطے حوصلہ افزائی کریو، اوہنوں شیئر کریو۔ انشاءاللہ کل دوسری نویں کہانی لے کے آواں گے تہاڈے سامنے۔